شیڈول پڑھیے میں اچانک فیس بک دے ابو آ گئے یہ میں کو شوق کہنی کرکٹ دا یہ شیڈول ہر دوست کنے باقاعدہ انڈیکس بنی ہوئی ہو سی فلانی ٹیم دا فلانے دی میچ فلانی ٹیم دا فلانے دی میچ فلانی ٹیم دا فلانے دی میچ فلانا ہے فلانے ملک کھڑیدا پے اے میزبانی کیندی پئی تھی ہے اور کیڑے کیڑے ملک دے کیپٹن انہاں دا نام ساریاں دا یاد آسی کھلاڑیاں ساریاں دا یاد نہ ہو سی اگر نہ یاد گئے نہیں تو میرے محمد دے ابے دا نہ یاد گئے امام الانبیاء دی اما سین فرمائے ونی دے دادے کریم کو مبارک پاتی دے آقا پہ دے اندر یہ وڈا ویلا کیوں سجیا وے دے بزرگاں دے جو وڈے محمد وڈے رسول دی آمد دا ویلا ہی وجہ تو وڈا ویلا سجیا رسول دی آمد اللہ اکبر چرچویلے نوکرانی ادھی رات بھلی آئی دے کعبے پاک چاہیے بٹھائی سی کعبے دی دیوار لال نبی کریم دادا پیٹ لگیا بیٹھائے ادھے مراقبے دی حالت دے اندر بیٹھائے حالی تک میں جناب دے چہرے بیٹھا پڑھدا میں زمن مضمون کوئی نہیں چلایا تمہاری طبیعت جڑ گئی تا کوئی مضمون یاد چلا دے سا جڑا پورا سال نبی دے عشق وچ یاد رہے سی عاشق لوگ ہوئے محفل جوڑو لرا سونے دے آن دا ویلا حضور دی جلوہ کری دا ٹائم میں پیا سادہ امام نے نوکرانی گئی ہے پورا میں دیا حالت وچ میرے سونے نبی دے دادا کریم نوکرانی کندھے دے اوپر ہاتھ لایا ہے حضرت عبدالمطلب چہرہ چھایا ہے چینے پیا بھائی شعیب علی حمدائی باشان والے اللہ تیرے ویلے کرتا پاوے اپنے بڑی اچھی ماسٹرنگ ڈگری آئی دل چاہتا پہ تھکا ہویا بلائے لیکن طبیعت آتی ہے جو یاد سہرے کا چھوڑ سنوا جاؤ تو راضی ہو تو مل گیا تو جا ذرا سبحان میں سمجھ کی تو عشق دے میدان چتواڈا میڈا لگ پیچا گئے میں کلہاں تواڈا سینکڑیاں نہ مجمع ہے میں تو آپ کو جگامنے تو کو یار کا ذکر سنامنے تو سیار سہر سنن اور ایروں کو جا کھڑائے مالکہ ساری عبادت قبول کرچا چرے چرے حضرت عبدالمطلب پاک دکھائے نوکرانی دو فرمائنے دیا خیر رہے رات دے ویلے اندھیرے بیٹا آ گئی آئی خیر رہے عرض کرنیے سردارا چرچک جیویں بنو ہاشم دا سردارا اللہ دوانی بہو سیدہ آمینہ پاک کو لال عطا فرمایا ہے اُٹھی مبارک باد دیور آئیاں کو چرے گلے گال کی دینے حضرت عبدالمطلب پاک دے اکھاں وچوں تیر آ گئے حضرت عبدالمطلب پاک روڑ بہے رونے رونے فرمائے ساچا میرے پتر عبداللہ پاک کوئی دکھا جیا سارا توانے پتر عبداللہ پاک دیوی زیارت کے دیہانی حضرت عبداللہ پاک دی زیارت کے دیہانی حضرت عبدالمطلب پاک دے اکھائی چونیر آگئے رونے فرمائنے دیا نسا میرا پتر عبداللہ پاک جڑا دنیا کنے پردہ وٹا ہو گئے اللہ جے پتر اج عطا فرمایا ہے اے نسا جا او عبداللہ پاک
سونا کوئی جوانی ہوئے شکال چکائے نہیں حضرت عبدالمطلب روٹی جا کے فرمایا ہے دیا تیرا میرا پتر عبداللہ جنہ مقابلہ مکے دے نوجوان نہیں کر سکے اور جیسے سیاحت تو کر کے آئیے جری آمنہ لال دے آمنہ دے لال دے دنیا کے جلوہ کرے فرمائیے آمنہ جب چھوڑی پاتی بیٹھی ہے حضور نے عاشق کے سامنے سے کیا کرنا اگر ہمارا جو ہے قسمت کو آنکھو تو علی ذکر میں جب ذکر والی محفل جب رب جانا ساری زبان کیوں نہیں کھلنے ہوتا ہے دھکے تے اثر چپ نہیں کرے دے ایمان کے سامنے اثر نوجوان چپ نہیں کرے دے یار کے سامنے اثر چپ نہیں کرے دے پراکم چیک کے برادری جب اثر چپ نہیں کرے دے یاروں زندگی کا مزہ تاکے ہے ذکر توڑے مکمنے پر ذکر کا مزہ سبحان اللہ کا چلتی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جڑا اللہ آمنہ سین کو لال نکائے او کی میں ہے جاگتے بیٹھے جاگتیاں نہ جاگ لگ دیئے شالا سلامت ہو مل کے آپ بچا سبحان بابا بازی تھی سی میرے پچھلے سے جلدہ جلدہ حصہ بڑھو حق چاہ گیا بچنا سبحان وگرنا ہی دی کار بلدے لکھائی ہوئی ہے میں میڈا کنڈا کنڈا آتا پیسا تو بدے حاصل آگا جانے آنے آتا سبحان اللہ میری آس جنہ سا روکوے سی ویلے دا آکھن کوئی فائدہ ہے نہیں آج یار نے ذکر ہے سبحان اللہ آج چاہ ممبر رسول سے قسم ہے تیجا میریا ایک باٹیاں کپرے میں جباب دے اندر ویسے ذکر والا محمد پہلے تشریف دے جائے عید سا جڑا اللہ آمنہ سین دی جھولی ویچ لال پاتی بیٹھی ادھوں دے ابے دا دسائی جو مکے دے جوان ہاشمی گھرانے دے جوان اندہ مقابلہ نہ کر سکتے ہیں حسن ویچ آج سونا جڑا اللہ آمنہ سین دی لال عطا فرمائے وہ کی رسامہ چاہ بی بی کیڑا ہے جواب نہیں حالیت ہے بولے ہوئے سارے دلوں سے جرے بی بی سنی آئے اٹھیے جذبات دینا آنیتے کعبے دا خلاف رب کی دائس پکڑ کی دائس توجہ ہو گیا فرمایا میں بھیجا آسان ترجمے نال لفظ دسیدہ کھڑا او سلو دسیدہ کھڑا جو سمجھ آوے وڈے میرے دا ٹائم آئی شوہر آئی 12 ربیع الاول دی رات آئی اپنے کعبے پاک دے وچ ایک سیدنا عبدالمطلب پاک آن پوچھا انہیں دے گھر دے وچ آمنہ سین دے نوکرانی ہے خدمت گزارا ہے مکالمہ کیا پیدا ہے دعانا عبدالمطلب فرمائے اچھا میرا پتر مکے دا جوان جتنی جوان مکے دے روحانا سردار ہے یہ نسا جڑا آمنہ سین چھوڑیے چھپاتا ہویا ہے وہ محمد کی میں ہے
پیا دینا دل دی تختی تے پیارے دے اوتے سنہری لفظ نال گھوٹن لگنا تو لکھ گئو نوکرانی آدھی ہے تیرا پتر صرف مکے دے جوانے دا سردار اللہ جیڑا میرا سائر کلال نکلے او محمد ساری کائنات سردار سبحان اللہ سبحان اللہ او رب والیاں دائی سردار اجم والیاں دائی سردار قربان والیاں دائی سردار پار والیاں دائی سردار اچھا میں ایک روایت پڑھی ہے اج دے پچھلے محفلیں چلی میں پڑھوانی ہے یہ محفلیں ٹین کریں دا آیا دسیں دا آیا این دی ہیچ بدوی مکے دے وہ جڑے دیہاتیں جرہنے عرابی کچھ مدینے دے ہم ایالی آجڑی بکروال سڑیا ویندے چرواہ سڑیا ویندے جڑے جنگل چکتریاں چلیں دے ہم وہ آدھے نصاف پانا آلے دی ایو دینا اور این رات دی اے فضیلت ہے بزرگاں دے گنگے پوڑیے علایا ایہاں گنگے پوڑیے علایا ایہاں آجڑی آدھیں سمجھ نہیں آدھی ہی ویچ جنگل دے گھاٹ تے کھوہ تے جنگل دیاں چران آلیاں بکریاں کھڑ کے پانی پیاں کھڑیا توجہ ہے ذوقنا لاکھو ذرا سبحان اللہ جنگل دے گھاٹ تے بکریاں پانی پیاں کھڑیا ہن اور جنگل دا شیری رلے کھڑ تے پانی پینا سبحان اللہ سمجھ نہیں آئی آئیے دے چلے گئے جنگل دے وچ ایہو 12 ربیع الاول دا دن نے آجڑی حیران زندگی ایسا منظر کدہیں نہیں سے ڈٹھا جیڑا آج 12 ربیع الاول دے دن کو دے پایا ہے میں سونا کیا تھے وے کسے دن جو جنگل دے گھاٹ دے کھوہ دے اتے جتھا پانی پیندے ہن جانور اتھا سا ڈٹھے جنگل دے وچ چران آلیاں بکریاں ساریاں گھاٹ تے آیاں کھڑیاں او بھی پانی پیاں کھڑن جنگل دے شیر